بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تلک الرسول فضلنا بعدهم علی بعد منہم من کلم اللہ ورفع بعدهم درجات صدق اللہ العظیم۔ درود پاک تمام یا با پڑھ سادہ کریں جی اس کو، فی الحال سادہ کریں اس کو۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا خاتم النبیین۔ درود پاک ایک دفعہ پھر سب مل کے پڑھیں۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی۔ والیم تھوڑا جا بتا دیں۔ خوبصورت محفل پاک دینے ایکاد ہوتے تمام انتظامیہ کمیٹی جنہوں نے آج اس خوبصورت محفل پاک میں سجایا، انجمن غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، رنسیم وال دے تمام نوجوانان اور تمام منتظمین، اللہ تعالیٰ سب نو دین و دنیا دیا بلائیاں نال سرفراز فرمائے اور خوبصورت محفل پاک دے ان ایکاد ہوتے اللہ کریم سب نو جزائے خیر عطا فرمائے۔ اہلیان علاقہ جنہوں نے خوبصورت محفل پاک میں شرکت کی تھی اور بالخصوص علماء کرام، ائمہ مساجد اور طلباء علماء اور بالخصوص جناب فخر اہل سنت استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی ڈاکٹر محمد طلحہ بدر جلالی صاحب دامت برکاتہم العالیہ، فخر اہل سنت مبلغ یورپ حضرت علامہ مولانا ڈاکٹر مفتی آفاق احمد جلالی صاحب، دیگر علماء کرام، طلباء کرام، اللہ کریم سب نو دین و دنیا دیا بنائیاں نال سرفراز فرمائے۔ وقت کافی ہو گیا اور میں چند ایک معروضات آپ دے نال گوش گزار کرنا چاہوں گا، اللہ تعالیٰ میں نو حق ہوئی دی توفیق نصیب فرمائے۔ میرے سامنے تسی بیسیوں لوگ بیٹھے ہو اور جس چہرے تے نظر جاندی ہے اجے سادہ نہیں ہوا، بالکل انہوں تھوڑی دیر مکمل سادہ آجا۔ جس چہرے تے نظر جاندی ہے ہر چہرے دا الگ تو نقشہ نظر آندہ ہے۔ انسان ہونے وچ سارے اسی اکول برابر ہاں، لیکن خد و خال ہے یا تو حالت قد و قامت سارے دی مختلف ہے۔ وہ اللہ وحدہ لا شریک اگر چاند آتے سانو جمیں انسان اکو جہا بنایا اسی طریقے دے نال کن فرماندہ سارے اکو سانچے وچ ایک جیسا بنا دیندہ، لیکن انہیں اے نہیں کیتا۔ ہر کسی نے الگ تو نقشہ دیتا اربع انسان نے اور ہر کسی دی بناوٹ مختلف ہے، یعنی اکھاں ساریاں دیاں دو دو ہون گیاں لیکن ہر اکھ جڑی ہے اس دی بناوٹ ایک وکھری جی نظر آندی ہے پہ۔ یہ اس دی قدرت دا شاہکار ہے انسان۔ یہ ہوئی وجہ ہے کہ وہ اللہ وحدہ لا شریک انہاں چیزاں وچ ہی اپنی الوہیت دی دلیل ارشاد فرماندا ہے کہ میرے ہون دا پتہ پوچھن والے اگر انہاں چیزاں چ غور کرن تو انہاں پتہ چل جائے گا کہ یہ حادثاتی طور تے اتنی ساریاں چیزاں نہیں بندیاں، اور پھر انے انسان تے اے انگوٹھے دیاں ایک دوسرے نال لائناں لکیراں ایک دوجے نال ملدیاں نہیں ملدیاں۔ کیا یہ حیرت والی گل نہیں ہے؟ کیا یہ تعجب والی گل نہیں ہے؟ یہ وجہ ہے کہ اللہ وحدہ لا شریک نے اپنے ہون دی دلیل دے طور تے انہاں چیزاں تے غور دا بھی حکم ارشاد فرمایا، اور یہ چیزاں بندے نو دستیاں نہیں کہ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، کوئی ہے جنہیں بنایا ہے انسان نو شاہکار بنایا ہے۔ دوستو جس طریقے دے نال اسی سارے شکلاں وچ ایک دوجے دے ورگے نہیں، ایک دوسرے دی طرح نہیں ہاں، اسی طریقے دے نال اسی مرتبے مقام رتبے وچ بھی ایک جیسے نہیں ہاں۔ انسانیت وچ اسی برابر ہو سکنے ہاں، لیکن اللہ نے انساناں وچ عزت دے کچھ درجات بنائے نے۔ انہاں درجات نو اگر ویکھیا جائے تو عزت دا پہلا درجہ، عزت دی پہلی سیڑھی، عزت دا پہلا مقام، یعنی عام انساناں تو عزت وچ جڑا پہلا درجہ ہے، وہ پہلا درجہ کی درجہ ہے کہ جس وچ انساناں تو وہ ممتاز ہوندہ ہے۔ کیا عزت دے پہلے درجے دا نام لینڈ کروزر ہے؟ عزت دے پہلے درجے دا نام بڑی کوٹھی بنگلہ مکان والا بندہ، یا جس دا بینک بیلنس چوک ہے اس دی عزت باقی لوگاں نالوں زیادہ ہوئے گی؟
اسلام نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دی سیرت پاک اور قرآن و سنت دے اگر مفاہیم نو ویکھیے تے ہرگز اس چیز نو عزت دا پہلا درجہ نہیں قرار دیتا گیا، لیکن افسوس ہے کہ اج بندہ نہیں پرکھیا جاندہ، بندہ نہیں ویکھیا جاندہ، بندے دی جیب ویکھی جاندی ہے۔ اج میرے معاشرے دے اندر جس کل دولت ہے انہوں دوواں ہتھاں نال سلام ہے، جن دے کل دولت نہیں ہے اس دی ویلیو نہیں ہے، بندے دی قدر نہیں اس دی دولت دی قدر ہے۔ اور ایک دو اور میں اگر ذرا مشکل جی گل کرنا جڑی آپ شاید برداشت آپ فرماؤ گے کہ سجنوں اج دے اس پرفتن دور دے اندر تے اگر سکا بھائی جڑا ہے نا سگا بھائی ان دے کل دولت نہ ہوئے تے بندیاں نو کوئی بڑا دور دا رشتہ دار لگتا ہے، لیکن جس کول دولت ہے وہ دور والا رشتہ دار بھی بندیاں نو نیڑے نیڑے والے لگتے ہیں۔ وجہ یہ ہے کہ اج اسی رشتے اور باقی معاملات تو اگے ہر چیز تو اگے دولت نو رکھ لیا۔ اسلام نے شریعت نے ہرگز اے پیمانہ نہیں دیتا۔ نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دی شریعت مطہرہ جدوں اسی ویکھنے ہاں تے اس دے ہاں عزت دی پہلی سیڑھی، عزت دے پہلے درجے دا نام دولت نہیں بلکہ عزت دے پہلے درجے دا نام اللہ نے ایمان رکھیا ہوا ہے۔ ایمان او درجہ ہے کہ جڑا بندے ممتاز کرتا ہے۔ میں ایک ایگزامپل دے مثال دے ذریعے سمجھانا ذرا مزید واضح ہو جائے گی گل۔ کئی اونٹ خزانہ نہیں چاہتے، خزانے دیاں چابیاں اٹھانا لے سن قارون، اور اینا خزانہ کے کلوان نہیں منہ دے حساب تے سونا چاندی دے انبار اور بہت کچھ اللہ نے خزانہ دیتا، لیکن قارون دی اج دے 2025 دے کسی شخص کو نہ پوچھئے قارون دی عزت کی ہے تے اج ان دی ایک ٹگے دی بھی ویلیو بولو نا، اج ان دی کوئی ویلیو نہیں ہے، حالانکہ اتنا امیر کہ کئی اونٹ خزانے دیاں چابیاں اٹھانا لے۔ لیکن دوستو میرے نبی رحمت شفیع امت دے دیوانے ہو، اج قارون دی عزت ویلیو نہیں ہے، اور آپ اس چیز تو مزید ذرا سوکھا کر کے سمجھ سکو گے۔ او پلیو انی دولت ہون دے باوجود اج قارون دی عزت نہیں ہے، لیکن دوسری طرف میں نظر پانا تے حبشہ دا رہن والا ہے، رنگ کالا ہے، ہونٹ موٹے موٹے نے ہے۔ مکہ فتح ہو جاتے میرے نبی رحمت شفیع امت نے اعلان کیتا سردار سارے تھلے کھلوون گے، بلال کعبے دی چھت تے کھلوتے آوے گا۔ وجہ کی ہے کہ انی دولت دے باوجود انہوں عزت مقام نہیں لبیا، بلال حبشی پاک نو اے مقام لبیا۔ وجہ اے وے کہ سجنوں بلال پاک کل جڑی ایمان دی دولت اور حضور نبی پاک صاحب رولاک صلی اللہ علیہ وسلم دی نسبت دی دولت ہے نا، اے بڑی قیمتی دولت ہے۔ اہل سنت دے ہاں تے افضلیت دا معیاری ان اکرمکم عند اللہ اتقاکم، ساڑھے ہاں تے تقوی ہی افضلیت دا معیار ہے، لیکن سجنوں میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے ہو۔ وجہ اے وے کہ اج 2025 دے جوان نو اج میرے معاشرے دے کسی شخص نو اپنے ایمان دی قدر دا نہیں پتا۔ سانو اس خزانہ جڑا اللہ نے تانوں مینوں عطا کیتا ہے اسی شاید ان دی قدر نہیں پہچان سکے۔ ناراض نہ ہو تے ان دی مین وجہ اے وے کہ سانو سب نو مفت وچ ایمان لبے تے مفت دی شے دی قدر نہیں ہوندی ہے۔ ایمان دی قدر مینوں تانوں ضرور ہوندی اگر تانوں مینوں حضرت سلیمان فارسی وانگو ایمان لبنا پیندا نا۔ اے نور انہاں کولوں پوچھو جنہاں نے مربیاں دے مالک ہو کے تے در بدر وک کے تے اے نور تلاش کیتا سی نا، انہاں کولوں پوچھو تانوں قدر ہوے۔ سنگیو ایمان دی قدر اگر پوچھنی ہے تے حضرت عمار بن یاسر کولوں پوچھو، ایمان دی قدر پوچھنی ہے تے حضرت یاسر، حضرت سمیہ، حضرت زنیرہ، انہاں شخصیات کولوں پوچھو، حضرت بلال کولوں پوچھو۔ ایمان دی قدر پوچھنی ہے تے میرے نبی رحمت شفیع امت دے انہاں اصحاب کولوں پوچھو جنہاں ماراں کھادیاں۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ لوہا گرم کر دے سن اور سرخ ہو جاندا سی، پھر میرے بدن دی چمڑی دے نال میری چربی دے نال اس لوہے نو ٹھڈیا کیتا جاندا سی۔ بدن کمر مبارک تے کوئی ایک تھاں ایسی نہیں سی ہے کہ جتھے کوئی زخم دا نشان نہ ہوئے۔ او پلیو ماراں کھادیاں صحابیاں نو دوواں لتاں بن کے، میں کدے بیان نہ کردہ لیکن ذرا دل دے دروازے تے دستک دین واسطے شرم گاواں تے معاذ اللہ نیزے مار کے قتل کیتے گئے، شہید کیتے گئے۔ دوویں لتاں مختلف سمت دے اندر دو اونٹ کھڑے کر کے انہاں نال بنیاں گئیاں، اور ابو جہل نے کیا، انہیں کیا کہ اے بی بی میرے نبی رحمت شفیع امت دی صحابیہ نے کیا، کہنے لگا کہ اگر تو کلمہ نہیں چھڑیں گی کہ تو میں دوواں اونٹاں ہانک دیواں گا۔ اس پاک باز بی بی دے ایک جملے تو میں آئی دے جواناں یا جوانیاں قربان کرا، کنا تگڑا اور پاورفل جملہ سی ہے۔
آپ فرمان لگیاں کہ تیرے کو جیڑا زور لگتا ہے لال ہے، میرے کو کلمہ نہیں سونے رسول پاک دا چھوڑتا۔ ادھر ہانگ کے گئے دووے اونٹ جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے، ایمان بچا لیا۔ او پلیو قدر پہچانو اج شاید میرے توڑے دولت دے ان ڈاکو نہیں جننے توڑے میرے ایمان دے ڈاکو نے۔ اج نوجوان نسل نو سنبھالو اس ٹائم، والدین نے تے دھیان رکھ دینے کہ میرا بچہ کما کتھوں رہا ہے، کنا کما رہا ہے تے صرف کتھے کر رہا ہے۔ کیا یہ بھی دھیان رکھ دینے کہ دین کتھوں لے رہا ہے؟ کیا یہ بھی دھیان رکھ دینے کہ سن کنوں رہا ہے؟ کسے بے ادب دے ہتھے تے نہیں چڑھ گیا؟ سوشل میڈیا دے اس دور دے اندر، پرفتن دور دے اندر، جتھے بے ادب قسم دے لوگ سوشل میڈیا تے آ کے ساڑھے نوجوانہ دا دین کھون لگے، دین چھین دینے پہ۔ اس ٹائم ضرورت ہے کہ والدین اگے میری گزارش ہے کہ اپنے بچیاں تے نظر رکھو، انہاں دے ایمان دی حفاظت کرو، سینیاں دا نور ایمان۔ او پلیو میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے ہو، یقین جانو انی وڈی دولت ایمان ہے، انی وڈی دولت دا نام ایمان ہے کہ ملوں تو سی چیزاں لکھاں روپے بھی دے کے اس تا مل ان دے برابری نہیں کر سکتے۔ بلکہ میں اس اتے ایک اور ایگزامپل آپ دے سامنے رکھاں گا کہ ایمان کتنی وڈی دولت دا نام۔ جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ بچ امام طبرانی رحمہ اللہ نے 7422 نمبر اس روایت کو نقل کیتا، امام بخاری نے اپنی تاریخ کے اندر نقل کیتا۔ کہنے لگے کہ حضور نبی رحمت شفیع امت دے کول نا ایک شخص آیا، صعصع بن ناجیہ، حضور دے سامنے آ کے بیٹھے اور کیا کہ میں کلمہ پڑھنا ہے اور مسلمان ہونا چاہنا ہوں۔ نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ نے کلمہ پڑھایا اور مسلمان کیتا۔ صعصع بن ناجیہ نے ایک سوال کیتا، کہنے لگا یا رسول اللہ میرا ایک کوسچن سوال ہے کہ کلمہ میں دوڑے کول آج پہ پڑھنا، نیکیاں میں پیچھے بھی کہیں کر رہا ہوں، کیا میریاں پچھلیاں نیکیاں دا بھی میں نے کوئی بینیفٹ ملے گا، کوئی اجر ملے گا، کوئی ان دا بھی بدلہ ہے؟ بنیادی طور تے اپنا عقیدہ سمجھو، بندہ ارباں روپے دا ویلفیئر دا کم کردہ ہے، سوسائٹی دا کم کردہ ہے، فلاحی کم کردہ ہے، لیکن مرن لگیاں کافر فوت ہویا، جنت وچ اندہ 1 روپے دا بھی حصہ نہیں ہے۔ جنت صرف اور صرف ایمان آلیاں واسطے، جن دے کل ایمان نہیں ہوندہ جنت وچ حصہ، کوئی کافر جنت وچ جا سکتا نہیں ہے۔ ہاں دنیاوی بینیفٹ ہو جائے یا اس دے بدلے اللہ تعالیٰ اس نعمت ایمان تو اس بندے نو مستفید فرما دے تھے، یہ بڑا اچھا ہے، لیکن اگر حالت کفر وچ کوئی فوت ہو گیا تو ان دے اچھے کم ہی انہوں فائدہ نہیں دیں گے۔ میرے نبی رحمت شفیع امت دے دیوانے ہو، یعنی اس حوالے نال کہ جنت جان دے حوالے نال تخفیف عذاب تے ہو سکتی ہے، لیکن خیر میں عرض پہ کرنا، میرے نبی رحمت شفیع امت دے دیوانے ہو، صعصع بن ناجیہ کہنے لگے یا رسول اللہ نیکیاں کچھ پیچھے بھی کر رہا ہیں، تو پوچھنا اے وے کہ کلمہ آج پڑھیا ہو پچھلیاں نیکیاں دا بھی میں نے کچھ ثواب ملے گا، کوئی اجر ملے گا، کوئی بینیفٹ ہے یا نہیں؟ میری گفتگو تے سمجھ آ رہی ہے نا آپ؟ میں نے کافی سارا خوف ہے کہ میری گل بات تو آڑنوں پتہ نہیں میری بولی میری لینگویج سمجھ آوے گی یا نہیں آوے گی، آندھی پہ سمجھئے؟ ہاں چلو اللہ تعالیٰ خیر فرمائے۔ میں عرض کر رہا جو تو سمجھ نہ ہی تو اسی میں نے روک کے آگ چڑھنا دوبارہ پڑھو، آگے گئے ہیں پھر ہونا پچھ بیٹھے ہیں، غلط پوری کرنی ہے۔ میں عرض پہ کرنا میرے نبی رحمت شفیع امت دے دیوانے صعصع بن ناجیہ میرے رسول پاک نے ارشاد فرمایا صعصع بن ناجیہ جڑیاں پیچھے نیکیاں پہ گنوانا ہے دسنا ہے پیا، وہ نیکیاں دستے سے ہی تو پیچھے کر کے کیا ہیں؟ ایک کہنے لگا یا رسول اللہ میریاں 2 گابن اونٹنیاں گم ہو گئیاں، تلاش دے اندر نکلیا تے ایک ڈیرے ہوتے انہاں دا کھرا انہاں دے نشانات میں نو ملے، ایک جگہ تے ایک آبادی ایک کار دے کول پہنچیا، کسے شخص نو ویکھیا تے انہوں میں پوچھیا کہ میرے اس نشانی دیاں 2 اونٹنیاں گم ہوئیاں، انہیں میں نے کیا کہ تیری اونٹنیاں جڑیاں نے وہ میرے کول تیری امانت دے طور تے موجود نے، تیریاں نشانیاں بالکل تو صحیح دسیاں نے۔ حضور نبی رحمت شفیع امت دے دیوانے بس ٹھیک ہے بزرگوں پیچھے ہی رکھو۔ انہیں کیا کہ تواڈیاں نشانی والیاں 2 اونٹنیاں میرے کول موجود نے، کچھ مشروب وغیرہ کچھ کھان پین نو دیتا۔ کہنے لگا یا رسول اللہ میں اتھے بیٹھے ہیں کہ اچانک پسے دیوار دے پچھوں کسی نے آواز ماری کہ پیدائش ہو گئی۔ ایک شخص اٹھیا اور دیوار دے قریب گیا تے انہیں جا کے سوال کیتا، کہنے لگا اگر تے بیٹی پیدا ہوئی ہے تو پھر میرے حوالے کیتی جائے، میں اپنے ہاتھاں نال بیٹی قتل کراں گا، اور اگر بیٹا ہویا ہے تو پھر میری بھی شان ودی ہے اور مبارک دینے والے بھی مبارک۔ صعصع بن ناجیہ کہنے لگے یا رسول اللہ میں ان دے کولوں سوال کیتا کہ کیا تیری اپنی بیٹی ہونے؟ کیا ہاں۔ اس اندروں عورت نے خاتون نے آواز ماری کہ تیرے گھر بیٹی ہی پیدا ہوئی ہے۔ انہیں کیا کہ پھر میرے حوالے کرو میں اپنے ہاتھاں نال انہوں قتل کراں گا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا كَظِيمًا۔ قرآن ارشاد فرماندا ہے ایک کافراں دے گھراں وچ جدوں بیٹیاں دی خوشخبری دتی جائے نا تے کافراں دے منہ بن جاندے نے۔
اس آیت دے حصے دے تحت امام فخر رازی رحمہ اللہ نے لکھا، فرمایا ایک چند قبائل سن جڑے 4 اقسام نال بیٹیاں ذبح کر دیاں، بیٹیاں قتل کر دیاں۔ جس گھر بیٹی پیدا ہوئے یا پہاڑی دے اتنے لے جاندے تو سٹ کے تھلے اس بچی نے قتل کر دیندے، یا بیٹی پیدا ہوئی تے پانی دے اندر ڈبو کے غرق کر کے مار دیندے، یا اوقات معاذ اللہ ذبح کر دینا۔ اور اج بھی تانوں اللہ تعالیٰ مکہ شریف دی حاضری نصیب کرے تے اوتھے ایک میدان ہے، ان دی نشاندہی کیتی جاندی، اس میدان چ لے کے آندے ہن تے ایک کھڈا وغیرہ ٹویا وغیرہ کرنا تے وچ بچی رکھنی تے بغیر پڑی تو اس دے اوتے مٹی ڈال دین۔ سجنوں جدوں بیٹیاں تے اس قدر ظلم پیا ہوندا سی، انہاں جین دا حق کوئی نہیں سی پیا دیندا، گویا دفن ہوندیاں بچیاں آواز مار کے آندیاں ہونگیاں ربا سونیا سونا میلاد والا نبی کل نہ جڑا سانوں بھی کر دیواری دی عزت بنا دے گا۔ لیکن ناراض نہ ہو تے اج 2025 دے اندر میرے معاشرے دے اندر بیٹی دی عزت نہ ہوئے تے میں سمجھنا کہ دور جاہلیت والی ہوا سانوں لگی۔ میں آپ نو سر شعر بھی سناں گا، تسی اس حوالے نال پریشان نہیں ہونا، جٹ تبلیغ سنو میں عرض کر دیا جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانوں جس دور دے اندر اگر 2024 دے اندر ضلع سرگودا دے اندر کسی ایک خاص علاقے دے اندر میں نام نہ لواں 4 دن دی بیٹی سکا والد فیر مار کے قتل کرے، اتھے علم ہے یا جہالت ہے؟ اگر میرے معاشرے دے اندر 2 مہینے دی بیٹی سوشل میڈیا اٹھا کے ویکھو سکا والد پانی دے اندر ڈبو کے قتل کرے اور پوچھا جائے تو کہے کہ بیٹی کیوں ہوئی ہے؟ آج تسی اپنی کچہریاں اور عدالتاں میں جا کے پوچھو لوگاں کو کتنیاں طلاقاں پیاں ہوندیاں نے، بندے صرف اور صرف گھر وچ تیجی چوتھی بیٹی ہوئی ہے طلاق دے دتیاں ہی ہوئی جا رہی ہیں تیرے۔ کنی وڈی جہالت سجنوں، میرے معاشرے دا علمیہ ہے، خدا دا نام ہے، سمجھدار بنیے، اسلام دی تعلیمات نو سمجھیے، میلاد شریف دا پیغام ہے، اے بھی میلاد ہے، حضور نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی تبلیغ نو سمجھو۔ او سجنوں میرے تواڈے گھر دے اندر اگر بیٹی پیدا ہوئے تو تسی میں مایوس ہوئیے افسوس کریے تو پھر نبی رحمت شفیع امت دی تبلیغ اور حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ دے پیغامات تو اسی کو میل دور آ ساڑیاں کران دے اندر اگر بیٹی پیدا ہوئے تو اسلام سانو یہ دستا ہے کہ کسے گھر وچ بیٹی دا پیدا ہونا عیب نہیں ہے، بیٹی پیدا ہونا معیوب نہیں ہے، بلکہ جس گھر بیٹی پیدا ہوندی ہے اوتھے کوئی عیب یا زحمت نہیں ہوندی، اوتھے تے سونے رب دی رحمت اتر ہوندی جے ہے۔ سمجھو رحمت نو اس نو، اللہ اکبر سجنو۔ میرا نبی رحمت شفیع امت دے دیوانے بلکہ حضور جانے جانا دے فرمان دا مفہوم ہے، فرما جس گھر بیٹی پیدا ہوندی ہے اللہ دے آسمانہ تو رحمت دے فرشتے اتر دے اور اس بیٹی دی سراندی کھڑے ہو کے تے پران دے لپیٹ دے اندر پورے مکان نو لے لیندے اور پکار کے آواز مار کے وہ فرشتے آنکھ دینے ہیں کہ ایک کمزور جان وچوں کمزور جان گئی جنہیں دی پرورش اور جوانی تک اور رخصتی تک دے سارے معاملات کی تھے، اس دنال خیر دا وعدہ۔ دوسری حدیث پاک دے اندر ارشاد فرما جی میں 2 انگلیاں جڑیاں نے کل قیامت والے دن بیٹیاں پالن والا مصطفیٰ کریم دے نال جوڑ کے رب دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ میرے نبی رحمت شفیع امت دے دیوانے بیٹی اللہ دی رحمت دا نام ہے، بیٹی اللہ دے احسان ہے کسے کر دے اندر آوے۔ اس سجنوں اے بیٹیاں تے بڑیاں وفادار ہوں دیاں جی، اے تے بڑی ایک محبت علی انسیت اللہ نے ایک بڑا رشتہ بنایا، احساس اللہ رشتہ بنایا۔ میں نے ایک بندہ آ کے کہنے لگا کہنے مولوی صاحب میرے واسطے دعا منگو، میں کہا کی دعا؟ کہنے لگا دعائے منگو کہ اللہ میں نے ایک دھی رانی عطا فرما دے۔ جی میں کئی بندے چپ نہیں کر گئے، میں بھی جاٹے میں ہی چپ رہا، تھوڑی دیر چپ رہا۔ میں کہا پہلی باری کوئی بندہ آیا جنہیں آ کے عید کیا ہے کہ دعا کرو کہ بیٹی ورنہ جیڑا آمدہ تے آندہ اولاد نورینہ، کوئی پہلا بندہ جنہیں آ کے بیٹی عطا ہوئے۔ میں کہا پلیا تیری دعا دا ایک ہی مقصد ہے، تو میں پہلی باری ویکھیا کہ کسی وہ میں نے کہنے لگا کہنے مولوی صاحب اصل وجہ ہے کہ اللہ نے میں نے 2 پتر دیتے ہیں تے ہن میرے دل دا ایک ارمان ہے کہ میرے گھر بھی ایک دھی رانی ہوئے نا، میرے گھر دے اندر بھی ایک بیٹی ہوئے نا۔ میں کہا کیوں تیری خواہش؟ کہنے لگا کہنے وجہ اے کہ مولوی صاحب والد نال پیو نال جیڑا پیار دھیاں دا ہوندا ہے نا وہ پتراں دا نہیں جے ہوندا ہے۔ یہ تے اپنے والد نال بڑا پیار کرن والیاں ہوندیاں جے ہے، یہ تے اپنے والد دا بڑا احساس کرن والیاں۔ تواڈے سامنے کتنی ایگزامپل ہون گیاں، اگلے کر جا کے اوکھا وقت برداشت کر لیندیاں۔ میں کہ دھی رانی اپنے والد نو فون کر کے دس نا میں تکلیف دے اندر مبتلا ہاں، تے روندیاں اکھاں نال کہن لگی کیویں دساں، میں کیویں آکھاں، میرے ابو بیمار نے تے میں نہیں چاہندی کہ میں اپنے ابو نو تکلیف دیواں۔ او پلیا اے تے اگلے کر جا کے اگلے دے لکھاں روپے دے خرچے جڑے انہاں نوں انہاں نہیں سمجھ دیاں
عید جڑا تو 1000 روپیہ دے کے انہیں انہوں جڑا سنبھال کے رکھ دیا نے انہاں تیرے تے ماں نے پلیا انہاں نو اج انہاں دی عزت نو اللہ اکبر انہاں دے تقدس نو سمجھ اور اس رحمت والے انسیت والے رشتے نو سمجھ. اور میں عقیدے دی گل کرنا چاہنا اور ہر حاضر بندہ اس گل نو توجہ دے نال سنے گا. او سجنوں میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں کسے گھر وچ بیٹی پیدا ہونا داغ نہیں جی ہوندا, کسے گھر وچ بیٹی پیدا ہونا عیب نہیں جی ہوندا, کسے گھر دے اندر بیٹی پیدا ہونا کوئی گناہ نہیں جی ہوندا. اگر کسے گھر دے اندر بیٹی دی پیدائش کوئی عیب ہوندی نا تے اللہ اپنے سونے آخری نبی نو 4 دھیاں نہ عطا فرما دیندا. 4 بیٹیاں عطا کر کے میرے رب سونے نے گویا اس امت واسطے ایک پیغام دیتا. اور دنیا والیوں جس گھر بیٹیاں اپنیاں پلدیاں ہون اے سمجھے سونے مصطفیٰ کریم دے گھر دی سنت تے عمل پیا ہوندا ہے. میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں خیر میں رکنا نہیں چاہنا, میں جلدی نال چھتی نال آپ نال جڑیاں 3-4 گلاں کرنا چاہنا. ساسا بن ناجیہ کہنے لگے یا رسول اللہ جدوں میں اندے کولوں سنیا میں بیٹی ہوئی تے قتل کر دیں گا, میں انہوں کیا کہ تو بیٹی قتل نہ کر, تو مینوں چاہ دے میں پال لاں گا. انہیں مینوں کیا کہ نہیں میں انہوں آکھیا 2 اونٹنیاں تو رکھ لے بدلے وچ بیٹی مینوں چاہ دے. یا رسول اللہ میں اندے کولوں گود وچ بیٹی لئی گھر آیا اندی رداد دے معاملات سپرد کیتے دودھ پلائی دے. یا سیدی یا رسول اللہ او بیٹی ہن میرے گھر دے اندر پلن لگ پئی ہے. سونیا جدوں میرے گھر دے اندر پرورش بھی پاندی ہے تے اس بیٹی نے میرے گھر دے اندر چلنا پھرنا شروع کیتا ہے, توتلی زبان نال بولنا شروع کیتا ہے. یا سیدی یا رسول اللہ ہن میرے گھر دے اندر دوڑ دی ہے پئی, میرا اجڑیا چمن میرے گھر دے اندر بچہ کوئی نہیں سی ہے. یا رسول اللہ ہن میرے گھر دے اندر بھی کوئی بولن والی کوئی ہسن والی آ گئی ہے, میرے گھر دے اندر بھی کوئی کلام کرن والی کوئی رون والی آ گئی ہے. یا سیدی یا رسول اللہ میں کم تے جانا جدوں واپس آنا تے اس بیٹی نے میری لتاں نال لپٹ جانا, مینوں انہیں دروازے تے کھلو کے اڈیکنا انتظار کرنا. آقا تبرانی نے لکھیا کہنے لگے کہ یا رسول اللہ وہ بچی میرے سینے تے چڑھ کے میرے داڑھی دے والاں نال کھیڈن لگ پئی, میرا اجڑیا چمن وس پے, میرے باغ وچ بھی کوئی بولن والی بلبل آ گئی ہے. یا رسول اللہ بیٹی نال مینوں اتنا پیار ہو گیا, اتنا اس بچی نال پیار ہویا, اتنا پیار ہویا کہ میں لوگاں کو پوچھنا کسے قبیلے وچ کوئی بیٹی پیدا ہوئی تے کوئی دفن تے نہیں کرن لگا, کوئی قتل تے نہیں کرن لگا. لوگاں نے مینوں دسنا کہ ہاں فلاں قبیلے دے اندر بیٹی پیدا ہوئی ہے تے کوئی دفن کرن لگا. یا سیدی یا رسول اللہ میں اس تھان تے پہنچ جانا, لوگاں نے کہنا 2 اونٹ لے لے 3 اونٹ لے لے, میں اونٹ دے دے کے تیاں اکٹھیاں کردا رہا. یا سیدی یا رسول اللہ پوچھن اے آیا کلمہ اج پڑھے ہے میں 1 2 4 5 10 نہیں, یا رسول اللہ میں 360 تیاں لے کے اپنے گھر دے اندر پال کے آ گیا جائے. بیٹیاں 360 پالیاں نے. اج کلمہ پہ پڑھنا مینوں دسو اے جڑی میں نیکی کیتی ہے اوندا بدلہ بھی اللہ مینوں کچھ بینیفٹ بھی دینا ہے یا کوئی نہ. لیکن سنو میرے رسول پاک صلی اللہ علیہ وسلم دا جملہ, مالکہ نے ارشاد فرما ساسا بن ناجیہ پوچھنے 360 بیٹیاں پالیاں تے بدلے وچ اللہ نے کی دیتا ہے؟ فرما اللہ نے اس نیکی دے بدلے دے اندر تینوں ایمان دی دولت عطا فرما دیتی ہے. او سجنوں انی وڈی نیکی کریے تے اے ایمان دی دولت لبدی جڑی مینوں تانوں مفت وچ لبی ہوئی ہے. شاید اسی سٹرگل کر دے محنت کر دے ایمان لے ہوندے تے تاں سانو قدر ہوندی ہے ایمان کیڈی وڈی دولت دا نام. پہچانو اس دولت نو, اللہ اکبر, اس خزانے پہچانو جڑا تواڈے سینے دے اندر ہے. او رنسی والا لیو اصل وجہ اے وے کہ ایتھے پنڈ دے اندر کسے گھر دے اندر بیٹا پیدا ہویا بیٹی پیدا ہوئی, دوڑ دا والد آیا آ کے آکھیا حضرت صاحب قبلہ کاری صاحب مفت صاحب تشریف لے آوے اذان پڑھیو. انہاں کان وچ آ کے اذان پڑھ کے آکھیا اشہد ان محمد رسول اللہ. او پتر تینوں مبارک ہوئے, تو سکھاں دے گھر پیدا نہیں ہوئے ہیں, یہودیاں دے گھر پیدا نہیں ہوئے ہیں, ہندوؤں دے گھر پیدا نہیں ہوئے ہیں, اللہ نے تینوں سونے مصطفیٰ دے نوکراں دے گھر پیدا فرما دیتا ہویا. اللہ مرحبا او سجنوں میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں بہت وڈی دولت دا نام ایمان ہے. پہچانو اس دولت نو. لیکن آؤ میں جلدی چھتی نال میں گل نو کے بدانا چاہنا. یعنی انسان سارے انسانیت وچ برابر, لیکن عزت دی پہلی سیڑھی, عزت دا پہلا درجہ جڑا باقیاں تو ممتاز کر دے, اس درجے دا نام ایمان ہے. ایمان تو اتے دے درجات ولایت, پھر قطبیت غوثیت اور اے ولایت دے درجات نے, پھر اس تو اتے تبا تابعین, پھر تابعین, پھر صحابہ و اہل بیت دا درجہ ہے, پھر اس تو اتے ایک اللہ نے درجہ بنایا جنہوں درجہ نبوت آکھیا جاندہ ہے.
سوال میرا انہ ہے ربا اسی شکلاں وچ بھی برابر نہیں، اسی باقی انسان درجیاں وچ بھی برابر نہیں، اے جڑے نبی بنائے نہیں یہ سارے ایکو جائے بنائے نہیں، یہ سارے ایک درجے دے بنائے نہیں، یہ سارے برابر بنائے نہیں، یہ سارے ایکول بنائے نہیں۔ تو قرآن تیسرا پارہ پہلی آیت نے جواب دیتا تلک الرسل فضلنا بعدہم علی بعد منہم من کلم اللہ ورفع بعدہم درجات۔ یا اللہ نبی سارے برابر؟ تو جواب لبیا نہیں، انہاں نبیاں وچ بھی کچھ اچھیاں شاناں والے بنائے تے کچھ انہاں نالوں بھی اچھیاں شاناں والے بنائے نے، کئیاں اُتے فضیلت عطا کیتی، نیواں نفس نہیں بولنا، آکھنا کچھ اچھیاں شاناں والے تے کچھ انہاں تو بھی اچھیاں شاناں۔ اے مقامات اللہ اکبر انبیاء دے اندر بھی کوئی انہاں وچ کلیم اللہ بنایا، کوئی نجی اللہ بنایا، کوئی خلیل اللہ، کوئی ذبیح اللہ بنایا، کوئی کسے درجے والا، کوئی کسے درجے والا، انہاں وچ اولو العزم پیغمبر بنائے۔ تو یا اللہ یہ پہلے انسان تو لے کے اولو العزم پیغمبر جناب ابراہیم دا مقام، یا اللہ اے درجے ایتھوں لے کے او آخری درجے تک پہنچ گئے ہیں، کیا اس تو اتے بھی کسی دا درجہ ہے؟ ہون میں ویکھنا ہے کہ میں اگلیاں 2-4 گلاں کس مزاج نال تو انہوں سنانیاں نے اس جملے اتے۔ یا اللہ پہلے بندے تو لے کے اس عزت دے اتلے درجے اولو العزم پیغمبر اور جناب ابراہیم پاک تک تے اس سارے درجات میں ویکھئے اس تو اتے بھی کوئی شانہ اللہ بنایا ہے؟ تو جواب ملتا ہے رفع بعدہم درجات، کوئی ایسا ہے جڑا انہاں ساریاں دا سردار بنایا ہے، کون ہے؟ جواب لبدا ہے اور کونی، تیرا میرا سونا میلاد والا نبی سردار بنایا ہویا۔ میرے نبی رحمت شفیع امت ساری کائنات تو والا، یعنی جتھے باقی لوگاں دی انتہا پہ ہوندی ہے میرے نبی رحمت شفیع امت دا مقام تو شروع اگے۔ اور میرے نبی رحمت شفیع امت کس لحاظ نال سارے جگ تو والا؟ سنو جوانو، میرے نبی رحمت شفیع امت ورگا اس پوری انسانیت وچ میرے نبی دے خاندان ورگا کسے دا خاندان نہیں، حضور نبی رحمت شفیع امت دے گھر ورگا کسے دا گھر ہے، میرے نبی پاک دے علم ورگا کسے دا علم، سارے بولو، میرے نبی پاک دے سجنہ ورگے کسے دے یار ہے، میرے نبی رحمت شفیع امت دی کتاب ورگی کسے دی کتاب، میرے نبی دی امت ورگی کسے نبی دی امت، او میرے نبی پاک دے ازواج ورگی کسے دی ازواج نہیں ہیں۔ تے اگلا جملہ ذرا میں ایسا بولنا تسی مرضی نال بولنا ہے، او اللہ نے میرے نبی جا سونا میں کوئی نہیں جے بنایا۔ میں ایسے تے 2-3 گلاں تو سنانا چاہنا حضور دا حسن، اور میں اگر انہوں اپنی بولی بچ آکھا نا ذرا منڈی والی بولی پتہ نہیں یہ دونوں جملہ سمجھ آوے یا نہ آوے، لیکن میں نو سواد ہے اپنی بولی بچ ہی ہوندہ ہے جملہ بولن دا۔ او میں آندہ ہوں نام میرے نبی پاک صاحب الاولاق جے سونا کسے ماؤ جمعیاں ہی کوئی نہیں جے۔ اے نہ سمجھو مولوی صاحب دا کوئی سخت جملہ ہے وَحسَنُ مِن قلم ترکتُ عینی وَأَجْمَلُ مِن قلم تلد النساء۔ حسان بن ثابت حضور پاک دے سامنے کھلو کیا سونیا تو آڈے ورگا کوئی کیویں ہوئے اے ہو جا سونا پتر کوئی ماں جمے تے تاں ہے نا، کائنات وچ میرے نبی جا سونا کوئی نہیں۔ اللہ اکبر، قامت مبارک جو پوچھی جاندی ہے تو میرے نبی رحمت شفیع امت دا قد مبارک نہ بہت لمبا تے نہ چھوٹا، میانہ قد، لیکن اصحاب کہندے جدوں حضور مجمع کھلوندے ہیں تے ساریاں تو اونچے نظر آوندے ہیں۔ میرے نبی رحمت شفیع امت کیسا حسن اللہ نے عطا کیتا ہے، کنا آلہ بنایا۔ میرے نبی رحمت شفیع امت دے حسن دے متعلق اصحاب رسول کہندے نے سیدی آقا نبی رحمت شفیع امت انہیں خوبصورت آن کہ آپ دے مبارک ہاتھ دے متعلق جدو حضرت انس بن مالک کو پوچھا گیا، کہنے لگے نبی رحمت شفیع امت دا مبارک ہاتھ گوشت بھرا، انگلیاں متوازن، اور نبی رحمت شفیع امت دے ہاتھ مبارک نے جدو چھونا تے انس بن مالک کہندے ریشم تو چوکھے نرم آن، تے جدوں ہاتھ مبارک نال ہاتھ مس ہونا تے ٹھنڈ سینیاں تک اتر آنی۔ اللہ جانے کون میرے نبی دا حسن سنن بیٹھے جاوے۔ وہ امام رازی پڑھو، امام تبرانی پڑھو، انہاں لکھی ہے کہندے جس بندے دا دل کر دے نا شکل سونی ہو جائے، بندہ سونا لگے، ہر کوئی یہ چاہتا ہے میں سونا ہوا، اور فرمان لگے جندہ دل کر دے نا سونا ہو جا۔ میرے نبی دے حسن یا گلاں چھیڑے کرے جڑا یار دا حسن بیان کرے، اللہ بیان کرنا لنمی حسین بنا چھڑ دا ہوندہ جائے۔ انہیں سونیان میرے رسول پاک صحابہ فرمان دینے کہ حضور دے بدن مبارک تا پوچھا نا رنگت کی ہو جیسی جلد مبارک تھی، فرمان لگے کسے مجسمے تے چاندی دی پان چڑھاؤ نا تے چاندی ایک باری نکھرے تے اپنی چٹیائی بھی کھائے، فرمان دینے انی چٹی اور انی گوری چاندی دا رنگت بھی نہیں ہوندی اس مجسمے ہوتے جنہ سونا اللہ نے اپنے نبی پاک دا بدن مبارک بنایا ہویا۔
جدو مبارک ہاتھ چاہ کے حضور دعا فرماندے سن سر مبارک تو اتنے کر دیاں کدے تو حضور دیاں بغلا مبارک وچوں بھی نور دیاں لاٹاں نکل دیاں نظر آوندیاں دندان مبارک روشن نظر آوندیاں ہنیرے دے اندر کدے مسکرا دینا تے گمی ہوئی سوئی مل جاندی ہوندی سی ہے آقا اننے حسین سن کہ اگر کسی چھڑی نو حضور نے مبارک ہاتھ لگا دینے تے اس چھڑی وچوں بھی نور نکلدا رہندا سی ہے اس سجنوں میرے نبی رحمت شفیع امت نو پہلی نظر جنہیں ویکھنا تے کہندے سن لگدا انجی پہلی نظر ویکھ دیاں کہ اس طرح محسوس ہوندا سی ہے کہ آسمانہ تو چند ٹکڑا زمین تے آ گیا ہوئے اور پھر بعض صحابہ نے کیا کہنے لگے دوپہر دے وقت اگر حضور مسکرا دیندیاں مبارک گلاں مبارک رخسار وچ سانو اپنیاں شکلاں انج نظر آوندیاں جویں بندہ شیشے چ اپنا منہ پیا ویکھدا ہوندا ہے اننے سونیان میرے رسول پاک یار کیا میں حسن بیان کراں میرے نبی رحمت شفیع امت نو اللہ نے اتنا حسین بنایا اننے سونے بنائے بلکہ آؤ یار میں حضور دے حسن دی داستان حضور دے گھر وچوں آپ نو سناواں ام المومنین اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ فرمانیاں دوپہر دا وقت میرے دروازے تے دستک ہوئی فرمانیاں جدوں دروازہ کھٹکیا دروازے تے دستک ہوئی تے میں جا کے بوہا کھولیا توجہ ادھر کریو منڈیو کہنے لگیاں جدوں دروازہ کھولیا تے ویکھ دی کیاں میری پہلی نگاہ پئی تے اگے کی ویکھنیاں حضور دا ودو آدم مکھڑا نظر آ گیا ہے مجھے اللہ جانے کیڑا بندہ ذہنی طور تے مدینہ شریف پہنچیا ہویا ہے اے محفل پاک جڑی ہے یہ سارا ایک عقیدتاں دا گلدستہ پہ تیار کر رہے ہیں اور آج اے رنسی وال تو ایک عقیدت دا گلدستہ نبی پاک دی بارگاہ پیش کیتا جائے گا کی خیال ہے جڑے نبی پاک طائف وچ پتھر مارن والے ہدایت دی دعا دیندے نے او اے گلدستے محبتاں دے بھیجن والے کچھ نہیں عطا فرمان گے ذرا ذوق نال مدینہ شریف دی طرف اپنا جڑا دھیان لے کے اس گل نو سنو نا سجنو او میرے تواڈے دروازے وچ بھی دستک ہوندی ہے نا کدے کوئی ایسا بندہ آندا کدھر متھے لگ گئے تے کدے کدے کوئی جڑا دل دے قریب بندہ ہوئے تے بندہ ویکھدے ہی خوش ہو جاندے آج ساڈے باغ کدو جاگ گئے جناب آج ساڈے نصیب جاگ گئے تسی ساڈے بوئے تے آ گئے او پلیو میں انہاں مقدراں تو قربان جاواں جنہاں دے دروازے کھٹکن تے اما عائشہ صدیقہ فرمان پردہ ہٹایا تے کی ویکھنیاں سامنے حضور کھلوتے نظر آ گئے نے کیا بات ہے بولن والے دی چلو ایتھوں تک میں تواڈے مزاج نال آیا ہن تھوڑا جا تسی میرے مزاج نال چلو گے تے انشاءاللہ لطف آئے گا بہت اچھا ساؤنڈ ہے جی طارق ساؤنڈ والےو اللہ تعالیٰ تانوں برکتاں عطا فرمائے ہن ایکو کھولو اندی ذرا والیوم بدا کے ایکو کھولو میں چھتی چھتی دو چار دعاواں منگنا تے اللہ سونا فضل فرمائے گا انشاءاللہ اس سونی محفل وچ پتہ نہیں کہندے صدقے اللہ قبول فرمائے یا اللہ میری دعا ہے جڑا نوجوان بندہ ایک باری خوش ہو کے اچھی دی سبحان اللہ فرمائے نا انہوں 5 ٹائم دا صبح تو پکا نمازی بنا چھاڑ کیا بات ہے جناب دی بولن والے دی کیا بات ہے جناب ایک دو ہور دعاواں منگنا یا اللہ جی او پچھلے جنے میں ایک باری اونچا جا سبحان اللہ فرمانا امی ابو دوواں دی گل منن والا بنا چھڑ رہے تے یا اللہ جے سینے دا زور لا کے ایک باری جوان ہاتھ چاہ کے سبحان اللہ کھن زندگی چ ایک باری ضرور انہاں سونا مدینہ ویکھا چھڑ میں ایویں گل نہیں پہ کردا میں خود ایک تھاں تے نا کشمیر سائیڈ تے بیان کیتا واپس پیاواں تے گڈی خراب ہو گئی ایک ورکشاپ تے میں رکیا تے اتھوں نا ایک پٹھان بندہ سی وہ نکلیا تے مینوں ویکھ کے کہنے لگا مولوی صاحب آپ ہمارے گاؤں آیا تھا میں کہا جی آیا تھا کہندے آپ نے ہمارے گاؤں میں تقریر کیا تھا تو آپ نے بولا تھا جو اونچا سبحان اللہ کہے وہ مدینہ دیکھے میں کیا آیا جو فتوہ کئی بندے پہ جاپ دے ہوندے نے اڈیک دے پہ ہوندے نے مولوی کرے تھڑکے پھسلے تے جناب انہوں پھڑیے غلطیاں کڈن کئی بندے آئے بیٹھے ہوندے نے بالکل صحیح گل او میں میں کیا بلیا خان غصے ہونے والی کیڑی گل ہے میں تیری میں کوئی بدعا کی تھی دعا ہی دیتی ہے نا جڑا اونچا آندا نہیں آپ بتاؤ آپ نے بولا تھا جو اونچا سبحان اللہ کے مدینہ دیکھے کی کردا ڈردا میں آکھیا جی خان صاحب آکھیا سی ہے ممبر تے بیٹھے ہیں او مینوں کہن لگا کہندا مولوی صاحب او تو میں اونچی اونچی سبحان اللہ آندا رہیا ساری رات مدینہ دیاں گلیاں وچ پھردا رہیا جے یقیناً میرا رب جان دے اور بندہ جب بھی جیون دے تواڈی ملاقات گل میں کروا سکنا او پلیو تے ساڈا یقین ہے میرا رب ضرور عطا فرماندا ہے مالکاں دے میلاد دا صدقہ پھر رنسی والیوں پھر تھوڑا تھوڑا کیوں منگیے ذرا سینہ چوڑا کر کے تے چوکھا بڑا اپنے رب کولوں یار دا صدقہ منگنے یا اللہ جے اس پنڈ والے اج اونچا جا سبحان اللہ کھڑنا کلا مدینہ نہ ویکھن نال سونا مدینے والا بھی ویکھے یا کم ہونے تھے رکھیا جی اللہ اکبر عزیزان من آؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے ہو ام المومنین اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ فاضلہ حمیرہ پاک فرمان لگیاں کہندیاں نے دنیا والے ہو میرے نبی رحمت شفیع امت دے دیوانے ہو دوپہر دا وقت میرے دروازے تے سونے لجپالا کا تشریف لے آئے نے اما عائشہ صدیقہ آنیاں جدوں میری نظر پئی ویکھ دی کیاں میرے تھوڑے نبی پاک دی مبارک
मुबारक पेशानी उत्ते पसीने दे चंद कतरात पे चमकदे ने। कहंदियां ने मेरी नज़र जदों हुजूर दे पसीने ते पई है वेखदी कियां मेरे नबी दे पसीने दे कतरात बड़े रोशन पे नजर आउंदे आन। किंज दे नजर पे आउंदे आन फरमान लगियां जिवें मोती चमकदे ने एवें हुजूर दा मुबारक पसीना पे चमकदा है। तेने मेरा पसीना होर शैवे मेरे नबी दे पसीने दी दास्तान पढ़ना चाहने उठाना हदीस सीरत दियां किताबां नूं उठा के वेख ले। नादार गरीब सहाबी आके आखे सोहणिया बेटी दी बारात दा वक्त आ गया है, पैसे कोल कोई नहीं, खुशबू इतर खरीद नहीं सकदा। मेरे लजपाला का करीम फरमान फिक्र दी लोड़ कोई नहीं, मेरे मदीने दे माही अरशां दे राही अपने मुबारक बदन उत्तों पसीना उतार के शीशी च पा के अता फरमा देन। ऐ लै जा जदों बेटी दी रुखसती दा वक्त आ जावे अपनी बेटी नूं मैं पसीने दे नाल मस कर देवी। दुनिया वालियों सहाबी रसूल ने बेटी दी रुखसती दे वक्त अल्लाहु अकबर मेरे नबी दे पसीने दे कतरात नूं मस कीते। सहाबी कहंदे ने ना सिर्फ मेरी बेटी दे कपड़ियां चों खुशबू आउंदी है बल्कि पूरे घर विचों खुशबूआं दे हुल्ले आण लग पे ने। लोग आके पुछदे ने कित्थों इतर खरीद के लेके आया है, कित्थों एडी सोहनी खुशबू खरीद के ले आया है। बदले दे अंदर सहाबी जवाब देंदे ओ दुनिया वालियों इतर नहीं खरीदी, मैं कोई खुशबू खरीद के नहीं ले आंदी बल्कि ए ते मैं सोहने मदनी माही दा पसीना लाया है। अल्लाह ने मेरे नबी दे पसीने दियां खुशबूआं अता फरमा दित्तियां। अल्लाह ने मेरे नबी दे पसीने दियां खुशबुआं ते छड़ियां ने। क्या बात मेरे नबी दे गुलामों कहन लगियां अम्मा आयशा सिद्दीका आंदियां ने इन्ना सोहना मेरे नबी दा पसीना लगे आए। तड़प के मेरे मुंह चों अल्फाज निकले ने, शेर बोले आए। की बोलदियां ने फरमानियां ने लव्वामी ज़ुलैखत लौ रअयना जबीनहु लअथरना बिल क़त्इ कुलूबुहुन्ना अलल यदी कुलूबुहुन्ना अलल यदी कुलूबुहुन्ना अलल यदी। हुण ए जुमला बस उन्हां नूं समझ आउणे जिन्हां कुरान पढ़िया या तर्जमा पढ़िया या सुनिया है या कम अज कम जिन्होंने सूरह यूसुफ का मुताला किया होया है वो बाबे इस गल नूं जानणगे। ओ दुनिया वाले ओ अम्मा आयशा सिद्दीका फरमान लगियां ने जदों नबी पाक दे पसीने दे कतरे वेखे ने तड़पकियां नहीं आनी जुलेखा पाक अपनियां सहेलियां नूं नाल लेके एक बारी मेरे वेहड़े दे अंदर आओ ना तुसां ते यूसुफ सोने नूं वेख के उंगलियां ते छुरियां फेर लईयां वकताना इदिया हुन्ना ओ उंगलियां कट्टण वालियां अज मेरे वेहणे दे अंदर आओ ना मैं तुहानू पूरा महबूब नहीं विखाना बस मेरे नबी दा पसीने वाली जबीन वेखो उंगलियां फल जाओगियां मेरा नबी वेख के दिलां ते छुरियां फेर के ले जाओगे। मेरे नबी दा पसीना वेख के दिलां ते छुरियां फेर के ले जाओगियां। किड्डा सोहना नबी है, किड्डियां शानां वाला नबी है। अगर इसे गल दी तर्जुमानी कराण वास्ते बरेली दे कच्चे हुजरे च बैठ के पक्का अकीदा देण वाला बाबा जग नूं मेरे नबी दा इश्क सिखाण वाला ओ बरेली दे ताजदार दे कलम कोलों जाके पुछिए नबी सारे शानां वाले ने, नबी सारे अजमतां वाले ने, नबी सारे बुलंदियां वाले ने, लेकिन बाकियां नबियां ते मेरे नबी दी शान बयान करो। बरेली दे ताजदार ने अपने शेरां दे अंदर एवें ही तर्जुमानी कीती। हाँ फरमान लगे फरमाया मुल्के कौनैन में अंबिया ताजदार। इस गल दी समझ हर बंदा नहीं पहले दो फिक्रे मेरे पेटी भिरा पढ़नगे या जिन्हां जिन्हां आउंदा है उर्दू दा शेर वो पढ़नगे। त्रीजा जुमला इसे रसीवाल दा बच्चा बच्चा पढ़ेगा रल के आखने बरेली वाले कहने लगे कहंदे ने मुल्के कौनैन में अंबिया ताजदार मुल्के कौनैन में रल के पढ़ो ना एक बारी हुजूर दे हुजूर हाजरी लग जाए। मुल्के कौनैन में अंबिया ताजदार ताजदारों का आका हमारा नबी। हाथ जाके एक बारी हर बंदा आखेगा सबसे औला हो वाला हमारा नबी, सबसे औला हो वाला हमारा नबी, सबसे औला हो। नारे रिसालत
رل کے یا اللہ جڑا ہاتھ اٹھے کدی روزی نہ مکے سونے نبی دا دیوانہ جڑا بولے آکھے ہمارا نبی پھس بھی جائے قیامت والے دن میرا نبی سونا فرمائے انہوں جان دیو یہ ہمارا امتی ہے رل کے آنے سارے سب سے اولا ہو والا کیا بات ہے بولنا آلیاں دی سب سے اولا سب سے اولا ہو والا جنہ نہیں پہ دل کردہ میں انہوں اے شیر پڑھاں گا بالخصوص جنہ محفل سجائیے انہ منیاں دے نہ کراں گا ذرا توجہ واسطے پھر میں کوئی چپ رہے کہ بھی کھائیو میں کہ منکر جڑا نبی دی نات دے او دی ربوں ہی تقدیر سڑی ہوئی ہے نات سننے ہی منہ دا سوج پہندہ جی میں مکھی شہد دی لڑی ہوئی ہے جڑا آقا دیاں محفلاں سجائی جاندہ بڑھیوں دی آسمانہ تے چڑی ہوئی ہے اسلمونو دوزخ دا بھی کوئی ڈر نہیں جدی پا محمد نے پھڑی ہوئی ہے سب سے اولا ہو والا ہمارا نبی سب سے اولا ہو اور کیا خبر کتنے تارے کھیلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھیلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی سب سے اولا ہو والا نعرہ رسالت ہن تے میرا دل پہ کر دے میں تانوں آکھاں سبحان اللہ کیا سونے لوگوں میرے نبی دے عشق چ بیٹھنا لے او میرے نبی جا سونا کوئی جمعے ہی کوئی نہیں ہے اننے سونے آن میرے نبی پاک بلکہ سنو بڑی ایک میں تو انہوں مزیدار ایک گل سنا ہوں امام سیوطی اپنی خصائص کبرا وچ گل لکھی کہن لگے نا کافراں صلاح کیتی کہن لگے معاذ اللہ مسلمانہ دے نبی کول کوئی جادو سایا ہے اے جڑا بندہ انہاں دے سامنے جاوے نا پھر انہاں دے ہو جاندے لہذا کوئی بندہ ایسا لیاؤ جڑا جادو والا ہوئے سایہ والا ہو کوئی جنتر منتر جانا نہ لا انہوں نے ایک بندہ لبیا جن نام سی زماد اس زماد میں انہوں نے ٹوٹیا زماد آیا تھے انہوں نے کیا وہ کوئی جن شن کڈن والا کام ہے تیرا انہیں کہا جناب میں بڑیا دے جن کڈے آکھیوں نے بھائی معاذ اللہ انہوں نے نقل کفر نباشت کے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تے کوئی سایہ ہے کوئی جادو ہے کوئی ایسے جنات نے اے لوگاں دا دین درم کھون دے انہیں کہا میں جناب بڑے جن کڈے میں گیا تقدیر نو تے کچھ اور ہی منظور ہے نا اے زماد آیا میرے نبی پاک دی بارگاہ چھو ہون بیکھیو پینڈا لیو اے آیا تے حضور نبی پاک نے نا آکے ایک سائیڈ تے بیٹھ گیا محفل بجتے ہو جنتر منتر پڑھ پھوکا ماری آوے میرے نبی تے جدو میرے نبی رحمت شفیع امت شف پہ کرے جناب تے جنتر منتر پڑھے تے پھوکے تے اچانک میرے نبی رحمت شفیع امت دا رخ زیبا سی دوسرے پاسے تھوڑی دیر تو بعد میرے نبی پاک نے اپنا رخ زیبا پھیریا تے میرے نبی دیاں نگاہاں پہ گئیاں زماد ہوتے کاش بریلی آلے دی اکھنال ویکھ دے تے فرمان لگے کہ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ میرے نبی پاک دی نگاہ پہ گئی نو سر تو بر روب اللہ نے روب نال نوازیا سی میرے نبی پاک نے جدو میرے نبی پاک دی نگاہ پہ نا تے زماد جسم تے کپ کپاہٹ تاری ہو گئی تے جنتر منتر بھول گیا چپ کر کے اتھے ہی بیٹھ گیا تے مالکاں سونیا مسکرا کے فرمایا بولنا کی پہ بول دا سی ہون زماد بولے نہ کس کے نہ گل نہ کرے فرمایا پڑھنا جنتر منتر جڑے پہ پڑھنا ہے ہون مار ایک باری پھوکا زماد چپ کر کے بیٹھا میرے نبی رحمت شفیع امت نے مسکرا کے فرمایا جب تو نہیں بولنے تے اسی اپنیاں بولیاں تینوں سنا چھڑی ہے پھر ایک باری اچھا جا بولو سبحان اللہ یار چلو جڑا تھک گیا ایک باری او سبحان اللہ پڑھا ماشاءاللہ چلو جڑا نہیں تھکیا ہونو سبحان اللہ برابر یہ کم کہنے لگے کہ حضور نے فرما زماد جو تو نہیں بولتا تھے اسی تینوں کوئی بولی سنائی ہے ایک خاموشی دے نال حضور نبی رحمت شفیع امت دے سامنے بیٹھے اللہ اکبر عزیزان من آؤ میرے نبی پاک تے دیوانے ہو ادھر زجدوں زماد میرے نبی دے سامنے بیٹھے ہیں خاموشی دے نال بیٹھے آئے میرے توڑے سنے نبی نے خطبہ پڑھنا شروع کر دیتا ہے آؤ دنیا والے ہو میرے لجپال آقا نے خطبہ پڑھے ہیں فرمائے الحمدللہ
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. اتنا خطبہ پڑھ کے میرے نبی پاک صاحب رولاک چپ ہو گئے نے. جدوں میرے نبی خاموش ہوئے زمات تڑپ کے آندھا ہے سونیاں چپ نہ کرو جڑی بولی بولی جے ایک باری پھر سنا دے آج سونیاں اپنے مٹھڑے بول پھر سنا دے ہو سونیاں اپنا کلام ایک باری پھر سنا دے آج دوجی باری میرے نبی نے خطبہ سنایا ہے الحمدللہ نحمدہ ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. دوجی واری میرے نبی نے خطبہ پڑھیا ہے رنسی وال دی سرزمین تے بیٹھن والے ہوں زماد ہاتھ جوڑ جوڑ کے ترلے پیا پاندے آدھے سونیا خطبہ نہ روک جڑے بول بولے نہیں ایک واری پھر سنا دیو. تیجی واری میرے نبی نے خطبہ شروع کیتے رنسی وال دی سرزمین تے بیٹھن والے ہوں امام سیوطی نے لکھے ہے کہنے نے ادھر میرے نبی دا خطبہ جے پورا نہیں ہویا اجے میرے نبی پاک چپ نہیں کیتے زماد نے پہلے ہی میرے نبی دا کلمہ پڑھنا شروع کر دیتا پہلے ہی میرے نبی دا کلمہ پڑھنا شروع کر دیتا ہے. ادھر نبی پاک دا کلمہ پڑھ کے جدوں باہر نکلے آئے ابو جہل تے ابو لاب تے اینڈ فرینڈز اینا روک کے آکھن لگے نے او تینوں جن کڈن گھلے آئی تو تے پوا کے آ گیا ہے تینوں اسی جادو دے توڑ واسطے گھلے آئی کروا کے آ گئے ہیں آنے خبردار اے گل نہ کرے آجے میرا علم آندہ ہے کہ اے دنیاوی اسیب جنات نہیں ہیں اے تے عرشی علم ہے اے تے نوری علم ہے کہن لگے سی من دے لیکن تو دو چار دلیلہ لینیوں تے دینیوں تو تے بغیر گل کیتیوں ہی من کے آن گیا ہے من کے آ گیا ہے. زماد نے ایکو جملہ بولے آئے کیا کمال دا جملہ بولے آئے کہن لگے نا اے گل نہ کرو میں دلیلہ کیوں نہیں لیاں دیتیاں کہن دے جدوں میری اس سونے دے چہرے تے نظر گئی ہے میرا منہ بند ہو گیا ہے میرے دل دیاں بولیاں بولن لگ پہنے پوچھیا کہنے نے کیا نہیں آنے منہ بند ہو گیا ہے دل بول کے آنے خبردار زماد تھے گل نہ کریں کیوں وجہ کیے کہنے نے میرا دل بول کے آنے ان وجہ لیس بی وجہ الکذاب کہنے خبردار گل نہ کری وہ ایڈا سونا مکھڑا کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا ایڈا سونا مکھڑا کسے جھوٹے دا نہیں ہو سکتا اے تے رب دا سونا ماہیا. اللہ اکبر جنہاں اللہ ایڈا سونا نبی عطا کرے پھر اے رنسی وال دی اس جنازگاہ دے اندر اللہ اکبر سونی محفل سجا کے انہاں دیوانیاں دا حق بن دے پھر محفل سجا کے سونے ذکر نو سجا کے اے ہوئی نعرہ لان تے جگ والے اندر سن وہ جس کے لیے محفل کونین سجی ہے. نوجوان جرا یوٹیوب تے سنیے نا تو چجا سبحان اللہ پڑھ چھڑ رل کے سارے نبی دا ناتھاں بن کے آکھنے وہ جس کے لیے محفل کونین سجی ہے فردوس پری جس کے وسیلے سے بنی ہے وہ ہاشمی مکی مدنی عربی ہے. ہاتھ چاہ کے ہر بندہ آکھے گا وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی مائک تو نہیں بدلنا لا وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی
اینے جوان بیٹھے ہو یار جے تسی میں میچ کرکٹ تے چھکیاں تے سبحان اللہ بول سکنے ہاں، ایتھے داد دے سکنے ہاں، ککڑ لڑن تے داد دے سکنے ہاں، والی بیل دے میچاں تے اسی بول سکنے ہاں، یاراں بیلیاں تے گروپاں پیچھے گلاں کر سکنے ہاں، کرکٹ وچ بول سکنے ہاں۔ میں آنا یار اس زبان دا کی فائدہ جڑی جگ واسطے بول دیئے محبوب رب واسطے بھی بول سکتی ہے۔ جوانوں ایک باری ہتھانوں چاہ کے آکھنے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی، نعرہ رسالت۔ میرے نبی پاک دے دیوانے ہو، میرے نبی جا سونا جگ وچ ہے ہی کوئی ایڈے سونے آن میرے نبی پاک۔ ایک آخری گل سنو، حضور انہیں سونے آن کہ کنز الامال اللہ علیہ تکی ہندی نے لکھیا ہے، اس دلقابہ دوما کتاباں گل لکھی، کہنے لگے کہ ایک کار سی یہودیاں دا، والد منڈے دا فوت ہو گیا سی، جملہ نام سی ابو کرسافہ دے نام تو مشہور ہے۔ کہنے لگے کہ والد فوت ہو گیا، ماں خالہ خالو یہ تین زندہ سن تے چوتھا یہ منڈا سی جنہ نام سی ابو کرسافہ۔ کر دے کتنے ممبر ہیں؟ بولو تے سی الجبرے دا سوال ہے یا سوکھی کی جی گل کتنے؟ 4۔ میں تاں ایڈی سوکھی کر کر کے تقریر پہ آنا میں سویرے نہ کھو مولوی ریان چاس بڑی آئی ہے بارہ سمجھ کو نہیں آئے، اے نہ ہوئے تقریر تو انہوں یاد ہو جانی چاہیے دیئے گا۔ 4 افراد نے کر دے، خالو بیٹھے ہیں پنچایت وچ جا کے او بیٹھا انہاں دی میٹنگ وچ کافراں دی تھی، انہاں نے آکھیا جے اپنی نسلاں بچانیاں تے مسلماناں دے نبی دے سامنے نہ جان دیا جائے۔ انہاں کیا وجہ؟ کہنے لگے کہ ساڑھے تجربے مشاہدے وچ ایک گل آئی ہے کہ جیڑا انہاں دے سامنے جاندہ ہے پھر انہاں دے ہی ہو جاندہ ہے، لہذا اپنی نسلاں بچانیاں تے مسلماناں دے نبی دے سامنے نہ جان دیا۔ ایک کار آیا تے انہیں آکے ابو کرسافہ نے بایا تے کہنے لگا بچیا تو بکریاں لے کے جانے بیلے وال چراغا وال پہاڑا وال تے تو خبردار آئی تو بعد جدوں جامے یا آمیں سرے راہ مسلمانہ دے نبی نال تیرا سامنا ہو جاتے انہوں لو ویکھی نہ۔ انہیں کیا وجہ؟ کہنے لگے کہ کیونکہ جڑا ویکھ دے پھر انہوں دی ہو جاندہ ہے۔ انہیں کہا کوئی رولا نہیں تسی ایمیں فکر نہ کرو، میرا انہوں دا سامنا ہونی نہیں لگا تے جے میرا سامنا ہو گیا تے میں اکھاں بند کر لینیاں گویا اکھاں تے ہاتھ رکھ لینے میں ویکھنا ہی نہیں، جدو ویکھنا نہیں تے میرا دین دھرم کھونا کیا میں انہاں کہا جی ٹھیک اے منڈا ابو کرسافہ بکریاں لے کے جائے تے پنڈ والیوں واپس آگئے، لے کے جائے تے واپس آگئے، 2-4 دن گزرے نا۔ اے ویکھیو ایک دن اے بکریاں لے کے گیا تے اے واپس پہ آوے تے ادھروں میرے نبی پاک مسجد وچ تشریف فرما سن، تو حضور مسجد وچ کھڑے ہوئے تے صحابہ کرام نے نال لیا تے حضور فرمان لگے میرے صحابہ آؤ آج چراغاں وال نہ چلیے۔ بریلی دے تاجدار دا کلم بولیا تے فرمان لگے وہ سوے لالا زار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے، اوہ تسی میں باغاں وچ تے بہاراں وچ جائیے تے اسی پھلاں دیاں خوشبوواں سنگی دیاں تے باغاں دیاں خوشبوواں سنگی دیاں، میرے نبی سونے باغ ول جان تے باغ میرے نبی دیاں خوشبوواں سنگنا لے ہوندے جے پاوے سونا ہاتھ پھلاں وچ تے ہاتھ پھلاں نالوں بھی ود جاوے۔ اور میرے نبی پاک صاحب الاولاد کے دیوانے ہو، میرے حضور نے فرماؤ صحابہ اج چلیے نا باغ بل چراغا وال، جی یا سیدی یا رسول اللہ جی میں حکم ہوئے۔ ہن دیکھو ادھروں میرے نبی پاک صاحب الاولاد آپ تشریف لے کے جا رہے ہیں اگوں ابو کرسافہ آ رہے، او منڈیوں رب دی کرنی تقدیر دا فیصلہ، سرے راہ آمنا سامنا ہو گیا، ہو گئی ملاقات۔ انہیں جدو دوروں ویکھیا تے انہوں اپنی ماں دا پڑھایا سبق یاد سی کہ میں ویکھنا نہیں، گویا اکھاں تے ہاتھ رکھ لے وہ ویکھنا نہیں۔ کہنے لگے 2-4 قدم چلے آنا، اچانک مٹھی جی دل وچوں آواز آئی ہوئے ابو کرسافہ والا ویکھ تے صحیح لگ دے کیوں جانے ہے، تھوڑا پہلا ویکھ تے صحیح گلنا سنیاں لگ دے کیوں جانے۔ کہنے لگے اچانک انگلیاں دی اوٹ وچوں نظر پائیے تے فرماندے نے پھر میں نو سمجھ نہیں آئی ہاتھ میرے قدوں تھلے آگئے تے سونا میرا دل قدوں کھو کے لے گیا۔ اچانک کہنے نے اسے لمحے دے اندر میں قربان میرے نبی رحمت چپی امت دے پیچھے پیچھے ہو گیا، کہنے لگے گھر پھول گیا بکریاں پھول گیا، حضور دے باہر جا کھڑا ہو جا گھر مبارک دے، رات وقت ہو یا خیال آیا، کہنے لگے میں اپنی بکریاں نال لیاں کر چلا گیا، ہن راتی گھر جا کے منجی تے چار پائی تے لیٹنا بیٹھ تے لیٹنا تے کہندے نے نیند نہیں آؤندی، اکھ نہیں لگ دی، وہ پلیو جدوں اکھاں لگ جان پھر لگ دیاں تے نہیں نا۔ اسے گل دی ترجمانی اگر آپ دا ذوق ہوئے تے عارف کھڑی کو لو کروا لئیے،
میاں محمد بخش رومی کشمیر نو جان دیو تو ایک باری ہاتھ چاہ کے سبحان اللہ پڑھو نا یار اللہ اکبر عزیزان من اسے گل دی ترجمانی کر دیا اور پھر کھڑی حضور میاں محمد بخش رحمہ اللہ آپ فرمان لگے فرمایا رات پوے تے بے در ہے دانو نیند پیاری آوے درد منانو یاد سجن دے ستیاں جگاوے کہندے نے دنیا والیوں اج رات میں بستر تے لیٹنا نیند نہیں آؤں دی ساری رات سونے نبی نو یاد کردیاں گزر گئی ہے صبح دا وقت ہویا ہے بکریاں لے کے نکلے ابو قرصافہ میرے نبی نو سارا دن تلاش کردہ رہے ہے دن میرے نبی دے پیچھے گزار کے آ گیا ہے 2 دن میں گزر گئے محلے دے کسے بندے نے خالو نو شکایت لا دیتی تھوڑا منڈا تے مسلمانہ دے نبی دے پیچھے ہوں دے کہنے نے دنیا والے ہوں ادھر رات وقت ابو قرصافہ گھر آیا ہے خالو نے سامنے بٹھایا کہندہ دیاڑی کتھے ہونا ہے کہندہ میں بکریاں لے کے جانا آندہ گویا بکریاں لے کے تے جانا ہے دن کتھے گزار کے ہونا ہے ہن 2 ہی راہ نے یا عشق چھپانا ہے یا اظہار کر دینا ہے یا جھوٹ بولنا ہے یا میں مصطفیٰ کریم دی محبت دا اعلان کر دیواں یا عشق چھپا جاواں عشق چھپایا چھپ دیتے نہیں نا بول کے آندے نے ہاں بکریاں لے کے جانا پر سارا دن مسلمانہ دے نبی نو ڈھونڈ دا رہدا عشق لگا سی کھیڑاں کھیڑ دنوں کھیڑاں بھول گئیاں کجل پایا سی میں یار دے ویکھن نو ہنجو ڈل گئیاں حیدر شاہ میں سرا کدے نہ رل دی پر ہن تے رل گئیاں ادھر کہن لگا ہے میں مسلمانہ دے نبی دے پیچھے ہونا خالو ہو کے آندھا او کملیا میں تھنو منع کیتا سی او سانڈا دشمن تیرا ابو یہودی میں یہودی ماں یہودی خالہ یہودی سارا خاندان یہودی ہے تمہیں یہودی ہے تیون نال ساڑی دشمنی ہے دشمنان دا پچھا نہیں کری دا جاگیوں جوانوں میرے نبی دے غلاموں عشق انگڑائی لئی وہ قرصافہ نے تگڑا مضبوط جملہ بولیا کہنے نے خبردار او میرے خالو تو یہودی ہوئے گا ماں یہودی ہوئے گی خالہ یہودی ہوئے گی پر منو نہ آکھی جڑا یار دین لے کے آیا ہے میں تے منی بیٹھا ہویا میں تے یار دے دین نہ من لیا ہویا ہے اے غصے ہویا ہے انہیں آکھیا نکل جا پیسہ میرا تے دشمنان دیاں تعریفاں پیا کرنے دولت میری تے گلاں غیرہ دیاں پیا کرنے نکل جا میرے گھر بچوں او دنیا والیوں میرے نبی دے غلاموں انہیں گل کیتی ابو قرصافہ نے کیا گویا دولتاں کول رکھ لے میں نبی دا دامن نہیں چھڑنا منڈا نکلن لگے ماں رو کے آن دیئے او میرے بچیا اے نہ گل کر اے میں نہیں چھڑی دا ہووی دا تو یتیم ہے میرے سر دا سائیں چلا گیا ایسے خالو نے سانو گھر وچ کھانا دیتا ہے آج ناراض نہ کر او دنیا والے رنسی والے میرے سونے نبی دے غلام و عاشقوں ماں آن دیئے بیٹا ایڈیاں ڈاڈیاں گلاں نہیں کری دیاں یہاں دے رو کے امی جان کی کراں میں تو آڈی گل سنا یا اپنے دل دیاں گلاں سندا جاواں کیا بات ہے ہاتھ چوک کے بولنا لیاں دی تاجدار ختم نبوت میرے نبی دے دیوانیوں آدھے نہیں امی جان میں کی کران دل دی سنا یا تھوڑی سنا آدھے ٹھیک ہے ماں میں تیری من لینا جویں تو آکھیا اوہیں کر لوانگا لیکن نکی جی ایک شرط میری بھی من لے ایک چھوٹی جی شرط میری بھی من لے اما آندھی ہے بھی بیٹا بول دستے سینا تیری کڑی شرط ہے آدھے نہیں میری امی میری بس نہیں جی شرط ہے صبح دا سورج چڑھے
ایک وری میری ماں تے میری خالہ دوویں جانا میرا سونا یار ویکھ کے تھے آؤ نا ایک واری دووے جاؤ نا میرا سونا نبی ویکھ کے آؤ نا پھر جمیں تساں کیا ہوئے فیصلہ ہو جائے گا ماں یہودی خالہ یہودی دووے انہاں نے کیا ہے آپس دے اندر مشورہ کیتا انہاں کیا لگے جانے ہاں چلے جانے ہاں صبح ویکھ کے آواں گے اسی منن ہی نہیں لگے جننے مرضی سونے ہوئے اسی انکار کر دیاں گے جدوں انکار کرنا ہے انہوں بھی مننا پہ جانے ملی بھگت دے نال پلین بن گیا ہے او دنیا والے ہو میرے نبی دے غلاموں ادھر پروگرام انہاں نے بنا لیا ہے صبح دا وقت ہویا ہے ماں تے خالہ دومانوں میرے نبی دی محفل دے اندر گھل دیتا ہے گویا بھیجن تو بعد ابو کرصافہ گھر بے کے آندے ہون گے ربا سونیا انہاں دومانوں ایتھوں تک گھلنا میرا کم ہے اگوں تو جان تیرے کم جان یا اللہ پیج میں دیتا تو جان تیرے کم جانن مرحبا صبح دا وقت ہویا دووے بیبیاں چلیاں گئیں دو آخری جملے رہ گئے حدیث تے میں گل ختم کرنا گا لیکن جوانوں مزہ لوے میرے نبی دے دیوانیوں اے دووے بیبیاں گئیاں میرے نبی پاک دی محفل بچ خالو بھی کارو ڈیک دے پیا انتظار پیا کر دے تے ابو کرصافہ بھی کافی وقت تو بعد ہون دووے بیبیاں واپس آئیاں تے آکے چپ کر کے بہ گئیاں بولن نہیں گال نہ کرن تھوڑی دیر خاموش ہو کے بیٹھیاں نا تے ابو کرصافہ مسکرا کے کہنے لگے کیفا وجدتما حبیبی محمد کیا بات ہے بولن والے دی اللہ سلامت رکھے جڑے میرے نبی دی عزت تے بول دے پہنچو سبحان اللہ پڑھو نا یار اللہ اکبر عزیزان من مسکرا کے جوان کہنے قول کیف وجدتما حبیبی محمد کہنے لگے نہیں امی جی نہیں میری خالہ جی وے کے آئیاں ہو دسو نا میرا یار سونا کہ ہو جائے لگے میرے نبی تھانوں کہ ہو جائے لگے نے ماں بول کے آن دیئے وے بچیاں پہلے میں تنوں دسنیاں جی امی بولو نا دسو میرا نبی کنج دا لگے چھڑیوں ماں بول کے آن دیئے فقالت لقینا رجلا اذا تکلم خرج من فیہ النور نور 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 صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا لقینا رجلا اذا تکلم خرج من فیہ نور ماں بول کے آن دیئے بچیا جے سچی گل پوچھیں تے تنوں پئی دسنیاں میں زندگی وچ پہلی واری کوئی انج دا بندہ ویکھ کے آئیاں او سونا تے جدوں بول دے لب کھول دے اون دے منہ وچوں نور پیا نکلدا نظر آندا اون دے چہرے تو نور نکلنا نظر آن دے خالو نے چپ کرایا کہندے نہیں نہ اڑیے اے گل نہ کر ادھر خالو اللہ اکبر ابو کرصافہ مسکرا کے آندے نہیں خالہ تو تے دسنا تنوں میرا نبی کیوں جان لگ گئے آخری حدیث دا جملہ لیکن سجنوں جاگ گئے جنہ میرے نبی دا عشق وچ سرشار بیٹھے ہو کہن لگے نہیں خالہ بولنا لب کھولنا دس میرا نبی کیوں جان لگ گئے تڑپ کے خالہ کہندی ہے بچیا سچی پوچھے تے تینوں پئی دسنیاں مینوں تیری ماں دی تے خبر ہی کوئی نہیں میں تے اوتھے ہی بہ کیوں دا کلمہ پڑھ کے آ گئی ہوئی نعرہ رسالت او جنہوں اللہ نے ایڈا سونا نبی دیتا ہوئے پھر رنسی والیاں دا اے ہوئی حق بندائی ایڈی سونی محفل سجان دے ایڈے سونے چہرے لے کہ میرے نبی دے عاشق بیٹھ دے اور پکار کے آنکھ دے سونے رنگ لان والیا محفل سجائیے ترلا پان واسطے محفل سجائیے تھوڑے حضور استغاثے سے واسطے محفل سجائیے کرم نوازی منگن واسطے محفل سجا کے ہوکا لا کے ایک کوئی گل آکھنے ہو کیڑی گل میں آکھیا کدی آو
غریباں دے محلے یار انج نہیں جس بندے دا دل پیا کر دے ہوں دے ویڑے بھی میرا سونا نبی پھیرا پاوے ایک وری ہتھانو چاہ کے آکھو گے او ابو ایوب انصاری دی کلی وسان والے او مائیاں دے بوجھ چان والے یہودیاں دیاں لونڈیاں دے سفارشی بن کے جان والے او دشمناں دے پیران تھلے بھی چادراں بھی چھان والے اسیرن سیوال والے یا سیدی یا رسول اللہ تو ہاڑے نوکر تے غلام بیٹھے ہوئے ہتھانو چاہ کے سونی محفل سجا کے عاشق دے علماء بلا کے ایک کوئی عرض پہ کرنے کدی آوا غریباں دے محلے یا کدی آوا غریباں دے محلے یا گناہگاراں تساں دے راہ نے ملے یا رسول اللہ مک گئی تقریر و جوانوں لیکن ایک ترلا پانے اپنے نبی دے حضور اے سونے و دہا دے مکھڑے والے وہ لیل دیاں ظلفاں والے مازاق دے کاجل والے حق تو میرا بھی ہے رحمت کا تقاضا کرنا سونیاں گناہگاراں سونیاں نیویاں لیکن تھوڑے حضوری کوئی ترلا پہ کرنے دعا وانگو ہاتھ چاہ کے آکھو کرم کی نظر کر دو خدا را یا کرم کی نظر کر دو خدا را یا یار اس نبی دے منن والے ہو جس نبی دا صدقہ اللہ نے جگ نو عزتاں دتیاں نے میرا سونا نبی نہ ہوندا جگ تے کچھ بھی نہ ہوندا بلکہ میں نہ لفظ نہ لاکھاں گا فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا نہ اے عرش و کرسی نہ چند تارے شب و روز دے اے نہ ہوندے نظارے نہ جنوں بشر دے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے کسے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخانہ تختاں تے تاجاں تے سلطان ہوندے محلاں دے والی نہ دربان ہوندے نہ ملدی کسے نو کدے زندگانی ہوائے نہ ہوندی نہ ہوندا اے پانی نہ خشکی نہ تر نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے شہدہ بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا رل کے اپنے نبی دے حضور استغاثہ پیش کرن واسطے سنگیوں رل کے آنکھوں کرم کی ایک نظر کر دو خدا را یا رسول اللہ جڑا بندہ ہوکا پیالان دے مدینے والے فضل فرماوے ہو اس بندے دی اندھیری قبر دے اندر اپنے رخ زیباں دے نا نور بھر دے وے آجے اوکھے ویلے مدینے والے آ جاوے آجے اسی تے پکار پکار کے آنے جدوں سارا جگ چھڑ کے چلا جائے گا ادوں اے سونا نبی کم آوے گا آج منگ لئیے تے آنے میرا روپ بھی نہیں میرا رنگ بھی نہیں مینو یار منان دا ڈھنگ بھی نہیں میرا عشق بھی رومی ورگا نہیں میری جامی ورگی ٹور بھی نہیں تے میں قسم خدا دی جانا وا مینو تیرے جیا کوئی اور بھی نہیں ترلا پا کے آنیا کرم کی نظر کر دو خدا را یا میں تمہارا تمہارا یا تاجدار ختم نبوت
سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ دونوں سلامت رکھے منڈیوں. ایک میری گزارش سنو. اے 7 بوئے بند کر کے اندر زلیخا نے آکھیا یوسف علیہ السلام دعوت گناہ دیتے تے اللہ دے نبی نے فرمایا کہ مینوں اللہ دا خوف آوندا ہے. انہیں بوتو تے کپڑا پایا تے پاک کہنے لگی ہن تے کوئی نہ پہ ویندا خدا. آپ فرمایا جڑا چادر تھلیو نہ ویکھے میں اس رب نوں نہیں منن والا. جنوں میں مننا وہ تے دلاں دے بھی پیت جاننے والا ہے. انہیں دسترازی دی کوشش کی تھی. جناب حضرت یوسف علیہ السلام دوڑے, دروازے مقفل, تالے ٹوٹن لگ پے, ایک باہر نکلے. انہیں پچھوں ہاتھ پایا تے آپ دی کمیز پچھوں پھٹ گئے. باہر نکلے کہ شوہر کھڑا سی ہے. انہیں ویکھدیاں سارا کیا من دوبرین دے الفاظ نے پچھلی سائڈ شوہر کھڑا سی تے انہیں ویکھیا تیزی کی تھی. انہیں آکھیا جڑا تیرے گھر تیری عزت تے ہاتھ چاہے ہوندا انہوں کی سزا دے گا. حضرت یوسف علیہ السلام نے اپنی صفائی دی گل کی تھی, بی بی نے اپنی گل کی تھی, لیکن اللہ فرماندا اسی فیصلہ کرن واسطے اسے دے گھر والیاں وچوں ایک بچے نوں زبان دیتے. چھوٹا بچہ پنگوڑے وچ ماں دی گود وچ گویا بول کے کہنے لگا, کہندا فیصلہ میں تانوں دس چھڈنا, جے تے کمیز پاٹی ہے اگلی سائڈ تو تے پھر تے سمجھو کہ حضرت یوسف علیہ السلام نے دسترازی فرمائی. لیکن جے کمیز پچھوں پھٹی ہے تو پھر تو انہوں یہ سمجھنا چاہیے کہ حضرت یوسف تے اگے اگے پینستیاں ہاتھ کسے پچھوں پایا ہے آپ نے. جدو نظر پئی تے یہی معاملہ سی ہے. وقت گزریا, خیر حضرت یوسف قید رہے, وقت بدلیا. اے رب صدا وقت ایک جے نہیں جے رہن دیندا. اتے شامہ تو گدا تے گدامہ تو شاہ بندے بڑی بڑی دنیا ویکھی. اور سجنوں وقت بدلیا. حضرت یوسف علیہ السلام مصر دے تخت آ بیٹھے. خزانہ آپ دے کول سی تے اگے لینا لگیاں تے ہن حضرت یوسف علیہ السلام خزانہ پہ ونڈ دے. ایک نوجوان لین وچ لگی آیا. جدو بندے خزانہ لے پہ جاندے ٹوپیاں دے حساب تے بوریاں دے حساب تے دانے شانے جو بھی لے کے پہ جاندے. ایک نوجوان آیا تے سامنے آ کے کھلو گیا. انہیں آکھیا سرکار میں کوئی نہیں جے لینا. آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا میں ورتامیاں دے ہتھوں میں کوئی نہیں جے لینا. کلو 2 کلو جنہ بھی دیندے ہو. آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا جنہ بندیاں پہلے نہ کلوں لیا نا او عام بندیاں میں بڑا خاص ہاں. فرمایا وجہ؟ کہنے لگا سرکارہ میں انہاں عام بندیاں آر نہیں ہاں, میں بڑا خاص ہاں. جناب حضرت یوسف نے فرمایا تیری خاص گل کیڑی ہے؟ کہندے اللہ دے نبی مینوں سنجانو نا, مینوں پہچانو نا, مینوں ایک باری میرے لو ویکھو تے صحیح. حضور میں اوہی ہاں جنہیں پنگوڑے بھئی تہاڈی عزت تے پہرا دیتا ہے. میں ہوئی ہوں جنہیں تہاڈی عزت پہرا. اللہ دے نبی یوسف علیہ السلام فرماؤ برتان آلیو پیشاں ہو جاؤ, او ونڈن آلیو پیشاں ہو جاؤ. اے خزانہ پہ ہے جنہ مرضی چاہ کے لے جا, جو مرضی چاہ کے لے جا. موک گئی تقریر نوجوانوں, لیکن میرا ایک جملہ سینے تی تختی تے لکھ کے لے جائیو. جناب یوسف نبی نے آکیا جنہ دل کر دئی میری عزت تے بولن آلیا چاہ کے لے جا. پوچھنا اے چاہنا ماں جو یوسف نبی اپنی عزت تے بولن آلیاں انہا عطا فرماندہ ہے, میرا نبی عزت واسطے بولن آلیاں کی عطا فرماندہ ہو گیا. ہون ایک باری جوانہ رات چاہ کے سارے بولن گے لبیک لبیک. کیمرہ گھماؤ بھائی, کیمرہ گھماؤ, ہاتھ نوٹ کرو ایک باری. بیک لبیک لبیک. میں نوکر تیبہ والدہ میں تو قطن ناکامی نہیں ہوندی, خوش آمد دنیا داران دی میں تو تمی شامی نہیں ہوندی. کھاواں اپنے آقا دا تے گاواں گیت غیران دے, منہ تے مٹی آنی ہے میں تو نمک حرامی نہیں ہوندے. لبیک لبیک. تاجدار ختم نبوت. اونج میں کدے کدے سوشل میڈیا ویکھی دے نا ویب سائٹس تے ادھر ادھر تے بڑا بندے دا دل دکھی ہوندا ہے کہ یار کفر اس ٹائم سارا ٹل پہ لاندا ہے نا منڈیاں دے سینیاں چ حضور دا عشق کڈیے. لیکن جدوں اے جذبہ ویکھنا نا تے پھر میں نا بچے لگ دیو لا لو ٹل ایک واری.
اور ساڑیاں نسلہ میرے نبی تے مٹن واسطے تیار نے تے ساڑا بچہ بچہ بول کے اندھے اسی گناہگار ہو سکنے ہیں سونے دے غدار نہیں جی ہو سکنے ہیں زندہ آباد زندہ میرے نبی رحمت شفیع امت دیوان اللہ تو انہوں سلامت رکھے آیاتیاں رمن ایمیں وستے رو ایمیں اڈے سونے چہرے آباد رمن میری گزارش ہے موگے میری تقریر ایک آپس چ بیٹھے ہیں صلاح کر لو حضور دے نال عشق اگے نالوں بھی ود کے کرنا زندگی جو حضور نال محبت کر دے زندگی لگانے جائیے دنیا تو تے بندہ ویکھ کے کوئی یہ نہ آکھے کہ کوئی غدار پہ جاندہ ہے جڑا ویکھے آکے سونے دا وفادار پہ جاندہ ہے انجے زندگی گزاریں گے انشاءاللہ جن دے نال پیار ہوگی ان دی گال بھی مننی چاہی دی اے ہون تھوڑے بندیاں بولنے ہیں میں پتہ ہے اے تھوڑیاں کوڑیاں کھرویاں گلاں آگئیاں دو ترے آپس چ بیٹھے ہیں میں نے دسے ہو یا او پلیو جن دے نال پیار ہوگی ان دی مننی بھی چاہی دی ان پینٹ تاں ہے میں نے دسو جڑا پتر آکھے ابا تیرے واسطے جان بھی حاضر ہے بارل پٹھے آپے وڈ کے لے آنے نے او وفادار ہے او جھوٹا پیار جتاوندا ہے نا کسی آکھیا محبوباں تے نکتہ چینی جڑا کرن تو باز نہیں آوندا اصل منافق جانی اس نو میں جھوٹا ہی پیار جتاوندا سانو دسیا عشق دے وڈے بابے جڑا مڑ مڑ اے فرماوندا او اعظم جتھے دل لگ جائے اوتھے عیب نظر نہیں آوندا اور میرے نبی پاک نال پیار کرنا ہے تے پھر جنہاں نال پیار ہوئے انہاں دی گل بھی مننی چاہی دی ہے اے جی میں تسی اے سونا سٹیج سجایا گلیاں محلے سجائے ہر شے سجائی میلاد شریف تے ایت کی تہیہ کرو ایت کی میلاد شریف تے اپنا آپ بھی سجاں گے انشاءاللہ تساں انج نہیں سجنا وا اے لڑیاں ٹنگیاں ہون متھے تے مولوی یاکھیان کنا تے جناب لیٹاں ٹنگیاں کیا اور مولوی صاحب نے کیا سی جناب سجنا ہے انج نہیں سجنا تسی انج ہوئے نبی پاک دے میلاد دے ایام وچ انج دا سجو کہ تواڈی زبان تے سونے نبی دا درود سجیا ہونا چاہیے ماں باپ نال گل کردیاں تواڈے الفاظ سجے ہونے چاہیے ادب پہ چھلکدا ہوئے اور اے پیشانیاں متھے ساڈے جڑے نے سجدیاں نال سجے ہونے چاہیے او انجا ایک علماء ہی ہے نا ساڈے تے یار ایک بندیاں دا مین ہے غیلے یہ ساڈے تے بھائی سنی جڑے نعرے بڑے مار لیندے نماز نہیں نہ کولو پڑھن ہوندے اے علماء دور نہ کریے ات کی سارے یار رل کے نماز شروع کرو نماز پڑھاں گے انشاءاللہ زوجہ نبی پاک نے اکھاں دی ٹھنڈ کے نماز یار شروع کرو مڈیو نماز پڑھنی شروع کرو جڑا بندہ نماز پڑھدا ہے اللہ دے ذمے میں چا جاندا ہے پڑھاں گے انشاءاللہ زوجہ نماز دی ایک باری جس بندے نے چس پہ جاندی ہے نا اون دی پھر کدے پوچھو نمازی بندے کو ایک نماز گھس جائے نہ رہ جائے تے ساری دیہڑ سکون نہیں آوندا ایڈی چس پہ جاندی ہے نماز دی ایک باری او حکیم عبداللہ آن نا اے سیال کوٹی رحمہ اللہ فرماندے آن کسے پنڈ چور پہ گیا تے اندے کل برتن کھڑکیا ڈگ پیا کرے والے انجاگ آ گئی انہوں روڑا پایا چور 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 نسیا دوڑیا گلی وچ سرگی دا وقت انہوں اور کوئی تھا نہ لبیو سیدھا مسجد جا بڑے نہ وضو نہ نیت ٹھک سیدھا سجدے اور بندے پیچھے چور چور کر دیا دا محلہ مسجد وچ آ گیا جدوں وہ مسجد وچ داخل ہونے لگیا ساڑھے بزرگاں مانگوں کوئی سفید ریش بابا جی تہجد دی نماز پڑھن مسجد آئے تے جدوں دروازے کے پہنچے تے داڑھی وچوں پانی دے قطرات پہ ڈگ دے سن کھنڈی ہاتھ وچ پڑی انہوں نے سوٹی ہاتھ وچ پڑی جدو مسجد دروازے گیا تے ویکھیا کہ ادھا محلہ چور چور کردہ مسجد جان لگے انہوں نے کھنڈی اگے رکھی انہوں نے کہا او کدھر انہوں نے کہا بابا اندر ساڑھا چور ہے انہوں نے کہا خبردار ادھر نہ آوے ہو اس ٹائم مسجداں وچ چور نہیں جی ہوندے تہجد گزار آئے ہوندے جی ہے جاؤ اپنا چور لبو کہنے لگے انہوں نے ٹھاکیا بندے چور چور کر دیا گا لنگ گیا کوئی آکھے ادھر گیا کوئی ادھر بندے دوڑے اے بابے ری اندر گئے جدوں جا کے صف تے ویکھیا نہ تے پتہ لگ گیا وہ بندہ کوئی اوپر ہی ہے انہوں جا پتہ لگ جاندے پھر سنجان ہو جا کے ویکھیا تے اللہ دے جڑے نیک بندے ہوندے نا بندیاں دے عیب کجن والے ہوندے نے اے اچھالن والے نہیں ہوندے آئے تے پولی جی پیر تے ٹھوکر مار کے آندے نا منڈیا او جندے گھر آیا انہیں بچا لی اٹھ پوئے او بندے نس گئے نہیں ہوئے اٹھ پو کہنے لگے ادھر ٹھوکر ماری تے حکیم صاحب فرماندے نے کہ جدوں اس بچے نے سر چایا نا تے میرے قدمہ تھلیوں زمین نکل گئی ویکھدا کیاں کہ اچھا اکھاں چو چھم چھم آنسو نیر پہ ہنجو پہ وگدے نے تے روئی ہوندے فرمان لگے بچیا بچ گئے روندا کیوں میں آندے بابا روواں نہ تے کی کراں مینوں تے سمجھ ہی آج جائیے اے میں جھوٹھی موٹھی دا سجدہ دتے انہیں مینوں او لتراں تو بچا لیا ہے تے جے میں سچی دا سجدہ دیواں پھر مینوں کے کو جتا فرمان والا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما توفیق اللہ باللہ